درود پڑھو محمد و آل محمد. جماعت ہو کے درود پڑھو خال واد مجلس دی قبولیت خاطر درود پڑھو. ماشاء اللہ اس بندہ ہی نہ چیز دی التجا ہے رسول دی دھی بہت کے مظلوم کربلا بی بی تو نے ٹورایا قبول فرما. اور قبلہ میرے بھائی میرے محترم مخدوم سید ظفر عباس شاہ صاحب کی زندگی ہو مالک نے دسایا کہ مدائم رکھے مولا نے صحت کاملہ جناتا فرت عباس کی زندگی ہو مالک انہیں خوشیت کاملہ سارے خاندان کو مولا اپنے حفظ و امان سے پیر سید دلاور بادشاہ صاحب کی زندگی ہو گئی اور اس خاندان نے جتنی مرحوم بھی ٹوک گئے مالک انہیں درجہ اور بلند کر. اجازت ہے سارے محبان باجماعت ہو کے روحانیت نال درود پڑھو محمد وال محمد. ماشاء اللہ قبل اس کہ میں قصیدہ پیش کرا ہوا جلدی بھی ہے تھوڑی جی سیدہ حکم دی تعویل میرے محترم بھی تشریف فرمائے عرض کیتی خدا دے دین تے آئین دی تذلیل ہوندی نہیں جو ہے نا میرے پاس خدا دے دین تے ذہن میرے پاس ہے لفظ سمجھا نہیں توجہ فرمیش ہو جو خدا دے دین تے آئین دی بس تذلیل ہوندی نہیں با حکم چودہ دے کئی دے حکم دی تعمیل ہو دی گئی با حکم چودہ دے کئی دے حکم دی تعمیل ہو دی نہیں. فرمیندن نیاز مولا مظلوم نیاز مولا مظلوم روٹی پن کے کھا گھندا نیاز مولا مظلوم روٹی پن کے کھا گھندا جڑی ملا غذا کھاندے میکو تحلیل ہوندی ہے. ماشاء اللہ اٹھیو بھائی جنر سلامت رہو قصیدہ پیش کریں نا دربار معصومین علیہ السلام دے وچ ایسے ہی پھر بھی مؤتر کرو نا درود دے اپنے زبان کو اللہم صلی اللہ محمد و آل محمد بس تھے رنگ بس او کیڑا خاندان ہے ابا توجہ میرے پاسے بھائی او اللہ نے کیڑا خاندان بنائے جس خاندان دے مودت تو بغیر اللہ عبادت قبول نہیں کرے گا. اللہم صلی اللہ محمد و آل محمد وجل توجہ ہے بھائی تواری بھی توجہ ہے بابا میری گل سنو بابا میں اس کی تے سوال ہے اللہ نے کیڑا خاندان بنائے با
جس خاندان دی مبدت تو بغیر اللہ عبادت قبول نہیں کرے گا. جی جن دی مبدت تو بغیر عبادت جس ذات دی اسا عبادت کرنے ہے وہ ذات قبول نہیں کرے گی. جی تو انہیں دی مبدت محبت کیا ہے اور دین کیا ہے؟ توجہ رکھنا بھائی. انہیں دی مبدت کیسی ہے اور اللہ دا دین کیسا ہے؟ اور اس دین نال اللہ نے جی ایک اصول بنائے. نہیں دباؤ ایک اصول بنائے. وہ اصول کیا ہے؟ اگر وہ اصول نہیں تو فروع قبول نہیں. اب یہ جڑے چند بندے میرے ڈے دے بیٹھے ہو اس کی کوئی وجہ کوئی ہے؟ میں کیسی بات شروع کیتی ہے؟ اے اے جڑے خاموش تھی کہ بالکل طور بدھی بیٹھے ہو بھائی. جی اللہ نے ایک اصول بنایا بس. اگر وہ اصول نہیں تو فروع قبول نہیں. جی فروع اور اصول. اصول کیا ہے اللہ کی طرف اور فروع کیا ہے؟ باقی تو سب کو پتہ نہیں. اصا شیعہ دا عقیدہ کیا ہے؟ جی ساری معرفت کیا ہے؟ سارا عقیدہ کیا ہے؟ جی اصا رہندے کیویں ہیں اور اللہ دی عبادت اصا ادا کیویں کرنے ہیں؟ وہ سارے کو کیڑا اصول ہے؟ میں فکر پیش کیتے فکر سن دے پے ہونا با. یہ دو گلاں ذہن وچ رکھے سو تاکہ قصیدہ سمجھ آ وجے. جی اللہ نے اپنی عبادت دے نال اصول کیڑا رکھے تاکہ تہاڈا فروع قبول تھیوے. وہ اصول ہے کیا؟ از کلم انیس سرے کی شعر آل عمران ذاکر خادم حسین آصفی مرحوم محبوب جانا. میں کلام پڑھتا بڑے بڑے میں کچھ شاعر مل دیں مگر وہ میں کو قبول کہے نہیں. وہ اس واسطے قبول نہیں جو شاعری دا کپ ٹوک کے پیش کرنا جماں وہ کوئی اصول ہی نہیں. جی تو وہ ایک ذاکر رہا ایک شاعر رہا جڑا ایک موضوع تے جی سارا قصیدہ لکھدا اور ایک موضوع تے اہل قلم کو بیٹھے ہو تو تمہیں پتہ ہو سی. جی ایک موضوع تے قصیدہ لکھن وہ کسی شاعر دا ہر شاعر دا کم نہیں. ایک موضوع تے بٹولن وہ ہر بندے دا کم نہیں. ایک سلوات پڑھو وہ میں قصیدہ پیش محمد والے محمد. پیار سادے بزرگوں توجہ رکھو صحابہ
زندگی دران ہوئے یہ پیار کیسا ہے. انیس سرائیکی دا کلام خادم حسین آصفی مرحوم نے اظہار کیتے فرود نال اصول کیا ہے بھائی فرمیندن پنجاں دا پیار ساڈے دین دا اصول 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 انہاں اُتے اللہ دی کلام دا نزول پنجاں دا پیار ساڈے سنات بلند. میں ایک نظم و ضبط قید تھی کہ پہ پڑھتا میں آسے پاس نہیں تھی بڑا اگر تو مرضی جی میں سنو ایک قلم دے نال جڑے جڑے بندے سفر کر سکتے ہو جو اہل قلم نے کیا سفر کیتے سن دے پے ہو نا. باقی میں کوئی پتہ نہیں پنجاں دا پیار ساڈے تین دا اصول ہے انہاں اُتے اللہ دی کلام دا نزول ہے نزول. اچھا سفر کیسا ہے قبلہ محترم موضوع ہے انہ پنجاں دی محبت فرمیندن امر نہیں امر نہیں اے اول الامر ہم خدا دا واسطہ ہی غور فرمایا کرو میں ایک فقیر لوگ ہوں مری ایک اپنی تار ہے سن لے پائے ہو نا زندگی دراز ہوا ہے امر نہیں امر نہیں اے اول الامر ہم بشریت تو بالا تر ہم. اوے نوجوان پتلے سنو میں کیا پڑھتا قابو تھی کے سنیا کرو سخن مرتی وہ امر نہیں یہ پنج امر نہیں اے اول الامر ہم بشریت تو بالا تر ہم نور تو پیالا انہا پنجاں دا نور ہے نور تو پیالا انہا پنجاں دا نور ہے بشر جو سمجھے بشر انہ دے بشر بنے دے تینوں کیڑی شے وصول بشر بنے دے تینوں کیڑی شے وصول بشر انہ دی بلا قدما دی دھول بشر انہاں دی والا قدمہ دی دھول ہے. اب سوئیں سطر کا بلے گا اور میرے بزرگ عزیز پورا مجمع جی اندر بہر آلے ایک کونن فرمین خادم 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 انہاں دی کوئی حد نہیں خادم انہ دی کوئی حد نہیں کوئی پنج تن پاک تو ود نہیں اے او مرا اللہ خادم انہ دی کوئی حد نہیں کوئی پنج تن پاک تو
ہن اگو اظہار اے پنج کیشن فرمیندن الا دا طواف مت ہے کعبے دے طواف تو شے پیش کرا سچے سچے ماشاءاللہ کیویں سن سو ہے او صاحب معرفت لوگو بسم اللہ مرحبا خادم انادی کوئی حد نہیں گویڑ نہ با جی اظہار کوئی پنج تن پاک تو ود نہیں پھر شرح کیتے نے جو اے پنج ہے کون کوئی پنج تن پاک تو ود نہیں فرمیندن انہاں دا طواف ود ہے کعبے دے طواف تو انہاں دا طواف ود ہے کعبے دے طواف تو زہرا دی چادر ود ہے کعبے دے خلاف تو زندگی دراز ہوئے ان دا طواف ود ہے کعبے دے طواف تو زہرا دی چادر ود ہے کعبے دے خلاف تو دنیا نہ سمجھے تا دنیا دی بھول ہے دنیا نہ سمجھے پیار نہیں تھا حج بھی فضول ہے میرے پاس ہے مقدار دے خدمت میرے بزرگ عزیز پورا مجمع دیا اسے مولا جی ستر قابل غور نہیں دبا صبح ہوں مکتا کیا لکھے آصفی فرمیندن خادم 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 خون مہاری روے خادم خون مہاری روے ایک کے دردا ماری روے کروں میرے ماما مجھے بھیڑی مجھے دھیاں خادم خون مہاری روے دیکھ کے دردا ماری روے غم دا لباس پایا شام دے مہاری نے غم دا لباس پایا شام دے مہاری نے دنیا دا ایو دا رسول ہے دردان دنیا دا ایو دا رسول ہے دکھاں دی بھائی والی دی بند دے بطول ہے جی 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 میں نہ کر رہا زندگی دراز ہوئے میں نہ کرا تھوڑی زندگی دراز ہوئے خادم خوان مہاری روے دیکھ کے دردا ماری روے غم دا لباس پایا شام دے مہاری نے مٹی اتے
بس حکم دی تعمیر جی رت رومن والا جناب امیر دی تھی ان دے درمیان وچ سیدہ دی نہیں ہے ہن تے اون ایک سفر کیتے جس دا نام ہے جناب فضا ہن میرے پاس نکائے جبریل کو پیا دیے تیری نظر دے وچ فضا حبشہ شہید تیری نظر دے وچ فضا حبشہ شہید کیا دسا وام تو کیر فضا دیے اتھائیں قابو تھی وی پرانا ذاکران میرے پاس لکھائے اتھائیں گل مکہ نہ پیاں جی کیا دساواں میں توقیر فضا دیے رشتے سرکار عباس حسین دا بھرا آئے حسین علیہ السلام بھرا آئے ماں سبق پڑھائے جی ہر کوئی آدھے وفا دی ہاتھ مک گئی ناراض نہ تھی وے سرکار عباس تے میں ہاتھ بات کے پیا دا مولا توں بھرا آئی اندے وچ کوئی شک نہیں تیرے تے وفا دی حد مکی ہے لیکن مولا اس بندے ناچیز دی التجا ہے وفا دی حد مولا اجازت دے میں وفا دی حد کیویں مکی کہندے اتے جڑی لگ دی کچھ نہ آئی تے قبر تے مر گئی میں تے مکا چھوڑیے جڑی لگ دی کچھ نہ آئی قبر تے مر گئی قبر تے مر گئی جی سیدہ دے بزرگ ذکر پڑھ درانے ہیں جدہ شام چ شام تھی ویا علی دی دھی دی قبر دے نال جناب فضا ایویں سمیا جیویں ماما دھیاں درلے سمے ہائے ہائے قبر چم چم کے آ کے ماں سوتی پئی ائی صدقے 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 اور میرے پاس دیکھی جی جی کلام کیسا ہے کلام تے توجہ جی شہی چھوڑی وطن چھوڑا شہیدان دی غلامی ہے چاہی کیویں زندگی گزاری میرے پاس دیکھی گل مکے نہ پیاں وچ مدینے جے زینب دی ماں بن گئی کربلا گئی تا پھرا بن گئی وچ مدینے جے زینب میرے پاس کتابیں